نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن سيدنا وحبيبنا وكريمنا ورؤوفنا ورحيمنا وملجأنا ومأوانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له من ذنبه ما تقدم إليه صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بصرتمني قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل را رہنما امداد کن سب رنج و غم آزاد کن کر دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کر درود و سلام پڑھے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
بك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وضرتها فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حمد و ثنا تو بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں تمام تعریفاں بڑیائیاں کبریائیاں اللہ وحدہ لا شریک دے واسطے نے امام الانبیاء فخر الانبیاء والی کون و مقام صلی اللہ علیہ وآلہ وسلم دی دربار اقدس دے اندر ہدیے درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دے دوسرے سپارے دے وچوں آیا مقدسہ طیبہ طاہرہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے دعا کرنے اللہ تعالی حق بیان کرنے دی توفیق عطا فرمائے سنا کے اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے عزیزان محترم اے ماہ شوال المعظم دا معطر و معمر پیارا مہینہ ہے اس دے آخری لمحات آخری دن چل رہے ہیں اور اس میں فوراً بعد آمد ماہ سیام ہے ماہ رمضان مبارک دی آمد ہے تو ماہ مبارکہ ماہ رمضان مبارک اس دے آمد دے حوالے دے نال آج اپنا موضوع ہے کہ ماہ سیام آنے والا مہینہ کنیاں شانات عظمتاں والا ہے اللہ تبارک و تعالیٰ نے تہاڈے تے میرے مصطفیٰ نبی رحمت نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے توسل دے نال اساں گناہگاراں نوں اے مہینہ عطا فرمایا ہے تے اللہ رب العالمین وحدہ لا شریک بارگاہ دے اندر کامیاب ہوئی انسان ہے جڑا اس مہینے دے اندر راج کے رب دی عبادت کر کے رابط رب دے رسول راضی کر رہے ماہ سیام ماہ رمضان مبارک دا ذکر اللہ رب العالمین نے اپنی آخری کتاب قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا اللہ سونا فرماندا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ نے فرمایا اے ایمان والو تواڈے تے رمضان مبارک دے روزے فرض کیتے گئے اس طرح تواڈے تو پہلے لوگاں تے روزے فرض کیتے گئے اسی طرح تواڈے اُتے بھی روزے فرض کیتے گئے اس واسطے لعلکم تتقون تاکہ تانوں پرہیزگاری ملے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں اللہ سونے نے اس کلام پاک دے اندر آج دی ایت کریمہ طیبہ طاہرہ دے اندر ایمان آلیاں دے نال خطاب فرمایا بے ایماناں نال اللہ نے خطاب نہیں فرمایا یہ نہیں پورے قرآن کھول کے ویکھ لو پڑھ کے ویکھ لو تانوں پتہ چلے گا جدوں بھی اللہ سونے نے انعام و اکرام دا عظمت و شان مقام و مرتبہ بخشش و مغفرت اللہ تبارک و تعالیٰ نے عطا کرنا چاہیے نا اللہ سونے نے ادو ایمان آلیاں مخاطب فرمایا سبحان اللہ تو لاجپال آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام معلوم ہے کہ خالق و مالک وحدہ لا شریک نے یہ پیارا خطاب اے شانہ تے عظمتاں والا خطاب
مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دی امتیاں نو فرمایا کڈا سونا خطاب ہے، اے ایمان والے، اے ایمان والے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، معلوم ہویا ہر عبادت تو پہلے، ہر ریاضت تو پہلے، ہر سخاوت تو پہلے، ہر نیک اعمال کرن تو پہلے، ہر زہد و تقوی اختیار کرن تو پہلے، ہر تواضع انکساری اختیار کرن تو پہلے اللہ سونا فرماندا ہے ایمان والا ہونا شرط ہے۔ سبحان اللہ، ایمان والا ہونا شرط ہے۔ بندہ مومن ہوئے، بندہ ایمان والا ہوئے تے پھر نمازاں بھی فائدہ دیندی ہیں، بندہ مومن ہوئے تے پھر روزے بھی فائدہ دیندے ہیں، بندہ مومن ہوئے تے پھر سخاوت بھی فائدہ دیندی ہے، بندہ ایمان والا ہوئے تے پھر حج و عمرہ بھی کام آندا ہے۔ تے ایمان کس چیز کا نام ہے؟ ایمان کنوں کہندے نے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، ایمان نام ہے محبت مصطفیٰ جان رحمت، یعنی حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دے نال جنوں محبت ہوئے گی، پیار ہوئے گا، آقا دا ادب ہوئے گا، احترام ہوئے گا، تعظیم ہوئے گی، عشق ہوئے گا، وہ ایمان والا ہے۔ ساری کائنات دیاں محبتاں پیچھے مصطفیٰ جان رحمت دی محبت سارے نال پہلے ہوئے تے پھر بندہ مومن بندہ ہے، تے مومن ہون تو بعد اللہ رب العالمین کی عبادتاں دا، ریاستاں دا، روزیاں دا، حج دا، زکات دا، سخاوت دا اللہ اجر و ثواب عطا فرماندا ہے۔ معلوم ہویا خالق و مالک وحدہ لا شریک بھی یہ چاہتا ہے، اے دنیا والے ہو، اے میرے بندو، میں رب تعالیٰ دا اعلان ہے کہ پہلے میرے محبوب دے در تو ہو کے آؤ، میں رب پھر تواڈے واسطے کسی شے دی کمی چھڑنی کوئی۔ تو کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام، ماہ سیام اے مہینہ شانہ والا تے عظمتاں والا مہینہ، 11 مہینے بھی اپنی اپنی شان رکھ دے نے، لیکن جیڑی ماہ رمضان مبارک نو شان رب نے عطا فرمائی ہے اور کسے مہینے نو نہیں ملی۔ حضور جانا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شعبان شہری و رمضان شہر اللہ، شعبان میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے۔ مینوں دسو اللہ رب العالمین دے محبوب دی زبان اطہر وچوں اعلان ہو رہے ہے شعبان میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے، یعنی شعبان دے نال میں محبت کرنا، رمضان دے نال رب محبت کردا ہے، تے جڑا انہاں دونوں مہینیاں دے اندر اللہ دی عبادت کردا ہے تے اللہ دی بارگاہ چ جھکدا ہے، وہ مصطفیٰ جان رحمت نو بھی راضی کر لیندا ہے، رب العالمین نو بھی راضی کر لیندا ہے۔ سبحان اللہ، سونا رب العالمین دے تے کرم فرما۔ مینوں دسو کہ اللہ دے محبوب دا مہینہ پہلا ہے، دوسرا اللہ دا مہینہ ہے، یہ حضور دا فرمان ہے تے مصطفیٰ دا فرمان، او دے وچ کوئی شک و شبہ نہیں۔ مصطفیٰ فرماندے نے شعبان میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے۔ پتہ چلیا اللہ تبارک و تعالیٰ نے شعبان المعظم دا مہینہ پہلے رکھ کے اپنے حبیب والا ایک کائنات والے نو خبر دے چھڑی، اور دنیا والے اس مہینے دے اندر تسی عبادت دی اپنی ترکیب بنا لو، اپنی تربیت بنا لو، تے پھر میں رمضان دے وچ تواڈے کرم ہی کرم فرما دے، سبحان اللہ، رحمت ہی رحمت فرما دے مانگو۔ یعنی محبوب دے نسبت والے مہینے تے تسی میری بارگاہ چ جھکنا شروع ہو جاؤ، رمضان وچ سارے سال دے گناہاں نوں معاف فرما دے، سارے زندگی دے گناہاں نوں معاف فرما دے، تواڈے تے کرم ہی کرم فرما دیواں گا۔ حضور جانا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام، ماہ سیام پہلا اشرا رحمت والا، دوسرا مغفرت والا، تیسرا جہنم دی اگ تو آزادی والا، فرمایا میں ان تیناں اشریاں دے وچ تواڈے تے کرم فرما دیواں گا، لیکن شرط ہے ماہ شعبان میرے محبوب دے محبت والے مہینے دے نال محبت کردے ہویاں فیض وہی رمضان تو حاصل کر سکدا ہے جڑا شعبان دے نال محبت کردا ہے۔ تو کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، اللہ رب العالمین
وحدہ لا شریک نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ایمان والیاں دے نال اللہ خطاب فرماندا پیا ہے، کائنات عالم دے اندر رہن والے رب العالمین وحدہ لا شریک نے اس تو پہلے اللہ نے کسی بھی امت نو پورا مہینہ روزے نہیں عطا فرمائے، بس امتاں دے اندر روزے موجود رہے، پچھلیاں امتاں دے اندر روزے موجود سن، لیکن کسی نے ایک دن دا رکھیا، کسی نے 2 دن دا رکھیا۔ نبیاں نے بھی روزے رکھے لیکن انہاں دا رکھنا جدا گانا سی، لیکن پہلی امتاں دے اندر روزہ 24 گھنٹے دا بھی ہوندا سی، لیکن عجیب عجیب اللہ رب العالمین وحدہ لا شریک کے احکامات نازل فرمائے ہوئے سن، لیکن تیرے تے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے امت دی جدو باری آئی، رب العالمین وحدہ لا شریک نے فرمایا سونیا تو جو ہر ویلے چاہنا ہے میری گناہگار امت دی بخشش ہو جائے، میری گناہگار امت دے گناہ بخش دے، اے رب العالمین میری گناہگار امت دے بارے جو سوچ لے، انہاں دے کرم فرما دے، انہاں دے رحمت فرما دے۔ رب العالمین فرماندا ہے سونیا تینوں تے تیری امت نو ایسا مہینہ عطا کرن والا وا، ایسا مہینہ دین والا وا جس مہینے دے اندر تیرے امت دے لوگ تیرے غلام میری بارگاہ دے اندر جھکن گے، میرے راستے تے مال خرچ کرن گے، دن نو روزہ رکھن گے، رات نو قیام کرن گے۔ میں رب العالمین اس مہینے دے صدقے انہاں دے پچھلی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دے منگا۔ سبحان اللہ۔ رب العالمین وحدہ لا شریک نے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صدقے کیڑی کیڑی سانو اللہ تبارک و تعالی نے شان تے عظمت نہیں عطا فرمائی، اے حضور دا صدقہ ہے، ورنہ میں تے تسی اپنے جناب گریبان ول ویکھیے، اپنے عملاں ول ویکھیے تے جھولی دے اندر کچھ بھی نہیں، نہ ساڈے کول نمازاں نے، نہ ساڈے کول روزے نے، نہ نیک اعمال ہیں، نہ صدقہ و زکات ہے، نہ رکوع و سجود ہے، کچھ بھی نہیں، یہ بس آمنہ دے لال دا کرم ہے کہ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے صدقے اللہ رب العالمین امت تے کرم فرماندا ہے، حضور جان جانا دے صدقے اللہ رب العالمین امت تے مہربان ہے، اس واسطے تا پورا مہینہ احساناں والا عطا فرمایا جڑا دی تعظیم کردا ہے، جڑا اس مہینے دا ادب کردا ہے، جڑا اس مہینے دے اندر رات نو قیام کردا ہے، میں رب العالمین وحدہ لا شریک او دے پچھلے ساری زندگی دے گناہاں نو معاف فرما دینا وا۔ سبحان اللہ۔ محدثین نے پھر جناب اس مہینے نو جڑا رمضان مبارک دا مہینہ کیا ہے، رمضان دے اندر اے جناب 5 حرف نے، انہاں 5 حرفاں دی جناب محدثین نے ایک تحریر بیان فرمائی کہ اللہ نے اے دا نام ہی ایڈا شان والا رکھا ہے، فرمایا رمضان دے اندر 5 حروف نے، رات اللہ رب العالمین دی رضا الہی ہے، اللہ تعالیٰ دی رضا ہے، فرمایا لفظ حرف میم تو اللہ رب العالمین وحدہ لا شریک دی محبت خداوندی ہے، لفظ طاعت تو اللہ رب العالمین دی ضمانت خداوندی ہے، فرمایا الف تو اللہ رب العالمین دی انعام خداوندی ہے، تے فرمایا نون تو اللہ رب العالمین دی نور خداوندی ہے۔ خالق و مالک رب العالمین دے پیارے محبوب دے غلاموں، انہاں 5 حرفاں نو اگر پرولیا جائے، انہاں 5 حرفاں نو جنہ حرفاں دے نال اس مہینے دا نام رکھیا گیا ہے، اس مہینے نے عظمتاں تے شاناں دتیاں گئیاں نے، تے پھر اے 5 حرفاں نو بندہ ویکھ لوے، انہاں نو پرول لوے، ٹٹول لوے تے پتہ چل جاندا ہے کہ پورا مہینہ ہی اللہ نے شاناں والا بنایا ہے، پورا مہینہ ہی عظمتاں والا بنایا ہے۔ فرمایا جڑا اس مہینے دی تعظیم کر لیندا ہے، جڑا اس مہینے دے اندر رب دی بارگاہ دے اندر جھک جاندا ہے، جڑا اس مہینے دے اندر خالق و مالک دے حضور جھک جاندا ہے، اپنے گناہاں نو معافی طلب کر لیندا ہے، توبہ کر لیندا ہے، اللہ رب العالمین دی رات رضائے الہی حاصل ہو جاندی ہے، جڑا اس مہینے دی تعظیم کر لیندا ہے، اللہ رب العالمین دی محبت حاصل ہو جاندی ہے، کیونکہ جویں جویں بندہ اللہ دی بارگاہ دے اندر جھکدا ہے رب دا قرب حاصل ہوندا ہے، جدو رب دا قرب حاصل ہوندا ہے محبت خداوندی دل دے اندر سینے دے اندر جلوہ گر ہوندی ہے، محبت خداوندی مل جاندی ہے،
تے رب العالمین فرماندا ہے جڑا رمضان دے اندر توبہ کر لوے میری بارگاہ دے اندر جھک جاوے میری بارگاہ دے اندر رات نو قیام کر لے میں رب سامانا قیامت والے دن اس دی بخشش فرما دیواں گا اللہ تبارک و تعالی بعد تو مراد ضمانت خداوندی ہے اگے فرمایا الف تو انعام خداوندی ہے تے جدوں جڑا بھی مزدور سارا دن اپنی مزدوری کردا ہے شام نو اس دا صلہ ضرور ملدا ہے اس نو اس دی جناب مزدوری ضرور ملدی ہے فرمایا جڑا پورا مہینہ میں رب العالمین دی عبادت کرے گا میں رب العالمین دی بارگاہ دے اندر جھکے گا دن نو روزہ رکھے گا قیام رات نو قیام کرے گا نفل پڑھے گا قرآن دی تلاوت کرے گا اٹھ کے سحری کرے گا رب العالمین فرماندا ہے پھر میں انعام خداوندی دے تحت میں اس نو انعام و کرام بھی عطا فرماواں گا خالق مالک رب العالمین دے پیارے محبوب دے غلاموں فرمایا جڑا پورا مہینہ اس مہینے دے نور والے مہینے دے نال پیار کرے گا قرآن دے نال محبت کرے گا قرآن دے نال عشق کرے گا تے قرآن دی تلاوت کثرت دے نال کرے گا فرمایا جڑا ادب و احترام کرے گا میں رب نوراں او دا سینہ بھی اپنے نور دے نال منور کر دیواں گا کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں پتہ چلیا اے آن والا مہینہ کوئی عام مہینہ نہیں آج تو ہی تیاری کرنی چاہیے آج تو ہی کہنا چاہیے مولا اے مہینہ میں نو عطا کر دے میں تیری بارگاہ دے اندر جھکاں گا میں روزے بھی رکھاں گا کوئی بیمار ہے آج تو ارادہ کر لگے انشاءاللہ روزے دی وجہ دے نال اللہ تبارک و تعالی او دیاں بیماریاں دور فرما دے گا او دیاں کمزوریاں دور فرما دے گا پریشانیاں دور فرما دے گا رنجو غم دور فرما دے گا تے اگر ماہ رمضان مبارک تو پہلے موت آ جاوے تے انشاءاللہ آمد سیام دی تعظیم دی وجہ دے نال اے ارادہ کرن دی وجہ دے نال اے نیت کرن دی وجہ دے نال اللہ خالق و مالک اس بندے نو داخل جنت فرما دے گا مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں ماہ سیام ماہ رمضان مبارک دی عظمت و شان دے کیا کہنے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اے سب نال بڑے صحابی نے تیرے تے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر وکے ہوئے غلام سن وک دے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آئے حضور جانا دا تذکرہ سن دے اب دیگر رہباں کل گزر مکہ دی سرزمین وچ آئے کہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ خرید لیا پھر سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ انج حضور دی خدمت کی تھی اہل بیت دی خدمت کی تھی انج پیار کیتا تیرے پہ میرے مصطفیٰ نے فرمایا سلمان خیر نہیں اے بھی میری آل دے وچوں ہے میرے گھرانے دے وچوں ہے حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے ماہ شعبان المعظم دا آخری دن میرے تے تیرے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے تمام صحابہ کرام کو جمع فرمایا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام اس مہینے تو فوراً بعد جڑا تواڈے وچ مہینہ جلوہ فگن ہونے والا ہے یعنی ماہ سیام آن والا ہے ماہ رمضان مبارک آن والا ہے پتہ چلیا ماہ سیام دی آمد تو پہلے خوشخبری دینا او دے بارے چ دسنا تیرے تے میرے مصطفیٰ دی سنت ہے آقا جانا نے صحابہ کرام نو خطبہ فرمایا اے میرے صحابہ کرام اے آن والا مہینہ جڑا تواڈے وچ جلوہ فگر ہون والا ہے اے ماہ رمضان مبارک ہے اس مہینے نو اللہ نے بڑیاں شاناں تے عظمتاں عطا فرمائیاں نے حضور جانا صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ اس مہینے دے اندر ایک ایسی رات ہے ایک ایسی شاناں والی رات ہے جڑی 1000 مہینیاں دی عبادت دے نال بھی افضل رات ہے 1000 مہینیاں دے نال بھی افضل رات ہے اللہ نے اس رات دے بارے اعلان فرمایا سورۃ قدر اللہ فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم انا انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر سبحان اللہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان دے
تو لگا نہیں حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس مہینے دے اندر ایک رات ہے جڑیاں شاناں تے عظمتاں والی رات ہے، 1000 مہینے دے نال بھی افضل رات ہے۔ فرمایا من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور نے فرمایا اس مہینے دے اندر ایک ایسی رات ہے جڑی 1000 مہینیاں دے نال افضل رات ہے، جڑا اس رات نو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر پا لیندا ہے 1000 مہینیاں دی عبادت دے نال بھی افضل رات ہے، یعنی جس نے اس رات نو حاصل کر لیا 82 سال تے 4 مہینے انجیے جویں رب دی عبادت دے اندر گزار چھڈے نے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام حضور فرماندے نے اللہ تبارک و تعالیٰ نے اس مہینے نو شان عطا فرمائی ہے کہ اس مہینے دے اندر جڑا نفل پڑھے اس نو فرض دا ثواب ملے گا، نفل پڑھے فرض دا ثواب ہے۔ حضور فرماندے نے جڑا فرض پڑھے گا اللہ 70 فرضاں دا ثواب عطا فرمائے گا۔ ایک نفل پڑھے اللہ دے پیارے محبوب فرماندے نے ایک فرض دا ثواب ہے، ایک فرض پڑھے 70 فرضاں دا ثواب ہے۔ میں نو دسو ایک کتنی شان والا مہینہ آ رہا ہے جس دی آمد مصطفیٰ جان رحمت فرماندے نے جڑا نفل پڑھے فرضاں دا ثواب، جڑا فرض پڑھے اس نو 70 فرضاں دا ثواب رب عطا فرمائے گا۔ میرے آقا نے فرمایا اس حدیث مبارکہ دے اندر ایک طویل حدیث ہے، میرے آقا نے فرمایا اے او مہینہ ہے جڑا صبر والا مہینہ ہے، صبر والا مہینہ تے صابران لوگاں دے واسطے اللہ نے متعدد مقامات تے قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ العالمین دوسرے مقام تے فرماندا ہے وَاصْبِرُوا فَإِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ دوسرے مقام تے فرماندا ہے وَاللَّهُ لَا يُحِبُّ الصَّابِرِينَ۔ اللہ چوتھے مقام تے فرماندا ہے انما یوفى الصابرون اجرهم بغیر حساب۔ اللہ فرماندا جڑا صبر کرن والے نے رب انہاں دے نال، اللہ دوسرے مقام تے فرماندا ہے صبر کرن والے نال تحقیق اللہ انہاں دے نال ہے۔ تیسرے مقام تے فرماندا ہے واللہ یحب الصابرین، جڑے صبر کردے نے رب انہاں نال محبت کردا ہے۔ اور چوتھے مقام تے رب فرماندا ہے انما یوفى الصابرون اجرهم بغیر حساب، جڑے صبر کردے نے رب انہاں دے بارے چ اعلان کردا ہے انہاں نو اجر بھی بہت عطا کردا ہے، رزق بھی بہت عطا فرماندا ہے۔ اس واسطے حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جڑا رب تعالیٰ دی نعمتاں دا شکر ادا کردا ہے اللہ رب العالمین ان دی نعمتاں وچ اور بھی اضافہ فرما دیندا ہے۔ تے جدوں مصیبتاں آ جان، پریشانیاں آ جان، انہاں تے صبر کر لوے اللہ مصیبتاں بھی ٹال دیندا ہے، اجر و ثواب بھی عطا فرماندا ہے۔ حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام صبر تو گل یاد آ گئی۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے ایک مرید جنہاں نو علی احمد صابر رحمت اللہ علیہ کہا جاندا ہے، یہ بہت پایا دے ولی کامل اور اتنا رب تعالیٰ دی بارگاہ دے اندر زہد و تقوی اختیار کیتا، اتنی رب دی عبادت کیتنی، اتنی رب تعالیٰ دی ریاضت کیتی، اتنا رب نو راضی کیتا، اتنا رب العالمین دی بارگاہ دے اندر جھکے کہ خالق و مالک نے اپنا قرب اتنا انہاں دی اکھاں دے وچ رکھ چھڑیا سی، جلال خدا بندی اتنا سی کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں آپ دے اکھاں دے نال اکھاں کوئی نہیں پا سکدا سی تے تیرے تے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے اندر اے جناب علی احمد صابروں نے جنہاں نے فنا تے بقا دا بھی مسئلہ حل کیتا، اے او جناب اللہ تبارک و تعالیٰ دے بزرگ ہستی نے جنہاں اپنا جنازہ خود پڑھایا ہے۔
نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں ماں نے آپ دے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے بھانجے بھی نے ماں نے کیا اپنی بارگاہ دے اندر پیش کیتا کہ تیرا بھانجا لے کے آئیاں انہوں اپنی خانگاہ تے رکھ لے میرا پتر جڑا میں چاہنی ہوں کہ عالم دین بن جائے اللہ دا بندہ بن جائے تے دا خیال بھی رکھی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے فرمایا بہن اس گل نو چھڑ میں تے چاہنا کسی ادارے دے اندر داخل کرا کسی جناب مفتی دے کولے سن لے کے جا کیا نانا بھائی میں تیرے کولے چھڑ کے جانا چاہنی ہوں بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نگاہ ولایت دے نال ویکھ رہے سن اے علی احمد صابر کوئی عام نہیں ہے پھر آپ نے فرمایا بہن اگر تیری رضا انجی ہے تو چلو میں رکھ لینا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے اپنے لانگری نو بلایا لانگری نو بلا کے فرمایا کہ آج تو بعد علی احمد صابر دی ڈیوٹی لنگر تے لا دیتی ہے یہ لنگر تقسیم کرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں علی احمد صابر دی ماں چلی گئی بھائی دے کل چھڑ کے برا دے کل چھڑ کے علی احمد صابر 12 سال تک لنگر تقسیم کر دے رہے لیکن کھادا نہ 12 سال دا وقت گزریا ماں آئی تے ماں نے ویکھیا ایتھے تا دل دے اندر تا خیال ایک کر کے گئی سی ایتھے لنگر بڑا بہت ہے میرا پتر جڑا ہے وہ تر و تازہ تے توانا رہے گا تندرست رہے گا صحت مند رہے گا کریم آقا دے غلام جدوں ماں آئی ویکھیا حضرت علی احمد صابر دے کول تا اٹھیا بھی نہ جاوے چلیا بھی نہ جاوے اتنے کمزور ہو چکے سن بابا فرید الدین دی بارگاہ دے اندر شکوہ کیتا شکایت کیتی بھائی جان میں تا تواڈے کول چھڈ کے گئی سا میرا پتر تندرست رہے گا تے لیکن اوندا تا حال تسی کی کر چھڑیا فرمایا اساں تا لنگر تے ڈیوٹی لا چھڈی سی علی احمد صابر نو بلایا گیا پوچھیا او علی احمد صابر تینوں تا سی لنگر تے بٹھا دیتا سی جنہ تیرا دل کھا کرے اتنا کھا لیا کری علی احمد صابر کہندے نے پیر صاحب اے کامل ولی تسی حکم فرمایا سی لنگر تقسیم کرنا ہے کھان دا حکم نہیں دیتا ہے اسا تقسیم کرن دی ڈیوٹی پوری کیتی ہے 12 سال تقسیم کیتا ہے پھر فرمایا چل علی احمد صابر اپنے حصے دیاں 2 روٹیاں رکھ لیا کری 12 سال پھر گزر گئے ماں آئی حالات پھر اور زیادہ خراب نے پھر بلایا فرمایا او علی احمد صابر اسا تینوں کیا سی اپنے حصے دیاں 2 روٹیاں رکھ لیں بابا جی تسی فرمایا سی حصے دیاں رکھ لیں کھان دا حکم نہیں دیتا سی اب دیکھو اپنے حصے دیاں بعد 2 روٹیاں ہر ٹائم دیاں موجود نے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے پھر سینے لایا مالا مال کر چھڑیا کریم آقا دے غلام 24 سال علی احمد صابر نے روٹی نہیں کھادی کندے نال زندہ رہے اللہ دے ذکر دے نال زندہ رہے اللہ دی عبادت کر دے رہے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر والذین یبیتون لربہم سجدا وقیاما پھر اللہ رب العالمین دے پیارے محبوب دے پیارے غلام علی احمد نو پھر صابر دا لقب ملیا کہ اتنا صابر ہے کہ جناب اپنے پیر مرشد احکامات دے مطابق اس نے جناب وقت گزاریا 24 سال کچھ کھادا پیتا نہیں بس اللہ دے ذکر دے اندر گزاریا نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں کیوں رب فرماندا ہے ان اللہ مع الصابرین جڑے صبر کر لیندے نے میں رب انہاں دے نال آؤ جناب اللہ فرماندہ ہے صبر والا مہینہ ہے مصطفیٰ جان رحمتی زمانے آقا نے فرمایا اے صبر والا مہینے اللہ دے پیارے محبوب فرماندے نے اس مہینے دے اندر مومن دا رزق بڑھا دیتا جاندہ ہے مومن دا رزق جڑا ہے بہتا کر دیتا جاندہ ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اس مہینے دے اندر رزق ہر بندے دا بڑھا دیتا جاندہ ہے جس نے جیڑی چیز کدے نہ کھا دی ہوئے ماہ سیام دے اندر مل جاندی ہے جن نے پیٹ بھر کے کدے کھانا نہ کھاتا ہوئے اس پاک مہینے دی برکت دے نال پیٹ بھر کے کھانا مل جاندہ ہے حضور نے فرمایا اس دے اندر مومن دا رزق بد جاندہ ہے تیرے تے میرے مصطفیٰ فرماندے نے اے مہینہ غم خاری دا مہینہ ہے غربا دے نال غم خاری دا مہینہ ہے اللہ دا قرآن فرماندہ ہے رب فرمایا وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ سبحان اللہ
फरमाया जेड़ा भी मंगता सैल तेरे बूहे ते आ जाए उन्होंने खाली नहीं लुटाना। तेरे ते मेरे मुस्तफा जाने रहमत दे दरे दौलत ते आया होया खाली नहीं लुटाया जाता। ते मुस्तफा दे गुलामों जदों रब अपने हबीब नूं पे फरमांदा है फिर अल्लाह तबारक व तआला ने साबे हसीयत हुजूर दे उम्मतियां नूं हुक्म फरमाया मैं रब ने तुहानूं माल दिता है, मैं रब ने तुहानूं रिज़्क दिता है, मालो दौलत दिता है। इस मालो दौलत के अंदर गुरबा दा भी हिस्सा है। लिहाजा इस पाक महीने के अंदर जेड़ा गुरबा दे नाल गम खारी करदा है, जिहदे कोल कपड़ा ना होवे कपड़ा लैके देवे, जिहदे कोल जुत्ती ना होवे जुत्ती लैके देवे, जिहदे कोल साफा ना होवे साफा लैके देवे। फरमाया मैं रब क़यामत वाले दिन जन्नती लिबास भी अता फरमावांगा, जन्नती जुतियां भी अता फरमावांगा। जेड़ा माहे सयाम दे अंदर किसी गरीब ते मेहरबानी करेगा मैं क़यामत वाले दिन रब ओदे ते मेहरबान हो जावांगा। मेरे ते तेरे मुस्तफा ने फरमाया हजरत सलेमान फारसी दी इस हदीस मुबारक के अंदर आका ने फरमाया ए गुरबा दे नाल गम खारी दा महीना है। हुजूर फरमाया ए सबर दा महीना है और सबर दा बदला जन्नत है। तेरे ते मेरे मुस्तफा ने फरमाया जेड़ा इस महीने दे अंदर किसी रोजेदार नूं रोजा इफ्तार करा देगा अल्लाह ओदे जिंदगी दे सारे गुनाह माफ फरमा देगा। आका करीम ने फरमाया फिर फायदा की हुई हदीस दे अल्फाज ने मेरे आका ने फरमाया जेड़ा इफ्तार कराने वाला है ना वो सवाब विच कमी होएगी ते जेड़ा करन वाला है ना वो सवाब विच कमी होएगी। सहाबा बैठे सन तेरे ते मेरे मुस्तफा दी बारगाह च सहाबा ने अर्ज कीती या रसूल अल्लाह साडे विच हर बंदा ये ताकत नहीं रखता कि रोजेदार नूं रज के खाना खिला देवे ओदा पेट भर देवे। सोने लजपाल आका ने फरमाया सहाबा ये तो मैं गल ही नहीं कीती। सोहणिया फिर वजाहत फरमा दे। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर जेड़ा कोई बंदा किसी रोजेदार एक घुट दुध दा पिला देवे एक घुट पानी दा दे देवे एक खजूर दे नाल नमक दे नाल खजूर दे नाल रोजा इफ्तार करा देगा रब उसनूं भी यही अजर सवाब अता फरमाए। सुभान अल्लाह। अब एक रवायत के अंदर आंदा है कि अगर किसी रोजेदार नूं जनाब फुरात के किनारे के उत्ते यानी दरियाए फुरात के किनारे उत्ते चलते होया किसी रोजेदार पानी उठा के उन्हें जनाब रोजा इफ्तार करा देगा अल्लाह फिर भी उसने इतना अजर सवाब अता फरमाएगा। इसी हदीस के अल्फाज ने मुस्तफा जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए ओ महीना है ए ओ शाना वाला महीना है ए ओ अज़मताला वाला महीना है ए ओ मकाम वाला महीना है। आमना दे लाल फरमाते ने जिदा पहला अशरा रहमत वाला है दूसरा अशरा मगफरत वाला है तीसरा अशरा जहन्नम दी आग तो आज़ादी वाला महीना है। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हदीस के आखिरी लफ्ज़ आका जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा इस महीने के अंदर किसी अपने नौकर ते जेड़ा जनाब ओदी गुलामी के अंदर वक्त गुजार रहा होवे यानी ओदी नौकरी कर रहा होवे मालक जेड़ा है अपने गुलाम ते इस महीने के अंदर तखफीफ करेगा यानी ओदे कोल थोड़ा कम लवेगा ओदे कोल बहुता कम नहीं लवेगा ते अल्लाह रब्बुल आलमीन ओदे भी गुनाह माफ फरमा देगा। अल्लाह क़यामत वाले दिन जहन्नम दी आग तो आजाद भी फरमा देगा। सुभान अल्लाह। हजरत सलेमान फारसी रदी अल्लाह तआला अन्हु दी हदीस तेरे ते मेरे मुस्तफा ने इस तवील हदीस मुबारक दे अंदर सारा माह सयाम दा मंजर बयान कर छड़िया। ओ कायनात वाले ओ नबी दे गुलामों अगर जिंदगी दे अंदर ये महीना मिल जाए ये महीना हासिल हो जाए इस महीने नू पा लवो ते फिर रब नू राजी कर लवो फिर कमर बस्ता हो के रब दी इबादत वास्ते तैयार हो जाओ। दिन नू रोजा रखो रात नू क़याम करो कसरत दे नाल कुरान दी तिलावत करो। अगर कुरान नहीं आता नमाज तरावीह आके पढ़ो नमाज तरावीह दे अंदर कुरान दी तिलावत समात करो। नफल तो मुराद नमाज तरावीह के रात दे नफल तुहाडे उत्ते अल्लाह रब्बुल आलमीन ने हुक्म फरमा छड़िया नफलां तो मुराद नमाज तरावीह फरमाया जेड़ा रात नू क़याम दे अंदर गुजारेगा नमाज तरावीह अदा करेगा। नमाज तरावीह भी अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे महबूब दे सदके ये सानू ऐसा प्यारा नुस्खा मिलिया है कि जिहदी वजह दे नाल हाफिज़ां दे कुरान याद रहिंदे ने हाफिज़ां दे कुरान याद रहिंदे ने बदल कुरान भुल जान। नबी रहमत दे प्यारे गुलामों ये ओ महीना है जेड़ा हाफिज़ां दे सीने दे अंदर कुरान नू महफूज रखण वाला महीना है। कुरान
یہ حافظاں دے سینے دے اندر محفوظ رکھن والا مہینہ ہے کدھر اور پڑھن نہ پڑھن لے نماز تراویح دے اندر قرآن سنایا جائے سال بعد تے اللہ رب العالمین سینے دے اندر محفوظ رکھدا ہے اے او مہینہ ہے جس مہینے دے اندر جبریل تیرے تے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آئے عرض کردے نے سونیا میرے کول قرآن سنو جبریل حضور نو قرآن سناندے نے حضور جبریل نو قرآن سناندے نے یعنی جبریل اور امام الانبیاء دونوں قرآن دا دور فرماندے سن ایک دوجے نو قرآن سناندے سن تیرے تے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے اس مہینے دیاں بڑیاں خوشخبریاں عطا فرمائیاں میرے آقا نے فرمایا من ساما رمضان ایمانا و احتسابا میرے آقا نے فرمایا جڑا اس مہینے دے اندر ایمان دی وجہ دے نال اپنے گناہاں دا احتساب کر کے رب دی بارگاہ دے اندر خالص مومن بن کے تے خالص اپنے گناہاں دی معافی طلب کرن واسطے جھک جاوے اللہ دے زندگی دے سارے گناہ پچھلے معاف فرما دیندا ہے اور میرے آقا جان رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس مہینے دی شان ورا الورا ہے ہر لمحہ ہر گھڑی شان والی ہر لمحہ شان والا جو ہی چند رمضان دا مبارک آندا ہے اللہ جنت دے دروازے کھول دیندا ہے جہنم دے بند کر دیندا ہے اللہ شیطاناں نو جکڑ لیندا ہے شیطاناں نو زنجیراں دے نال بند دتا جاندا ہے رب فرماندا ہے او میرے نبی دے غلامو میں جنت دے بھی دروازے کھول دتے نے رحمت دے بھی دروازے کھول دیتے نے بخشش دے بھی دروازے کھول دیتے نے اپنی رحمانیت دے بھی دروازے کھول دیتے نے آ جاؤ میری بارگاہ چ منگ لو میں رب تانوں عطا فرما دے سبحان اللہ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام اے مہینہ کوئی عام مہینہ نہیں اے شانہ والا تے عظمتاں والا مہینہ ہے حدیث مبارکہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے اسی صحابہ کرام بیٹھے منبر شریف دے اوتے حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم جلوہ فرمان ہون تو پہلے جمعۃ المبارک دا مہینہ ہے آقا جانے رحمت نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے آقا نے فرمایا آمین دوسری سیڑھی تے قدم رکھیا نبیاں دے سردار آمنہ دے لال نے فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھیا آقا جان رحمت نے بلند آواز نہ فرمایا آمین جدو حضور منبر تے جلوہ فرما ہو گئے آمنہ دے لال بیٹھ گئے نے آمنہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام نے عرض کی تھی سونیا آج عجیب تواڈا منظر ویکھیا ہے عجیب طریقہ ویکھیا ہے اس تو پہلے تسی کدے بھی آمین نہیں کہی منبر تے تشریف فرما ہوندے ہو لیکن آمین نہیں کہی آج سونیا 3 مرتبہ آمین کیا یہ دی وضاحت فرماؤ تیرے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ سن لو جدو میں منبر دے کول قریب آیا جبریل امین علیہ السلام میری بارگاہ دے وچ حاضر ہوئے سلام عرض کرن تو بعد رب تعالیٰ دا سلام پیش کیتا تے کیا سونیا رب تعالیٰ وحدہ لا شریک فرماندہ پہ ہے میرے آقا فرماندے نے میں کیا جبریل کی میرا رب فرماندہ ہے جبریل کہندے نے سونیا رب فرماندہ ہے جس نو اپنی زندگی دے اندر جس نو اپنی زندگی دے اندر ماہ رمضان مبارک دا روزہ مل جان رمضان مبارک دا مہینہ مل جائے اے پاک مہینہ مل جائے اے مقدس والا مہینہ مل جائے تے اس مہینے دے اندر رب دی عبادت کر کے رب دی بارگاہ دے اندر جھک کے اپنے گناہاں دی معافی نہ کر لوے اپنے گناہاں نو معاف نہ کرا لوے او بندہ بدبخت تے ہلاک ہو گیا جبریل امین علیہ السلام نے جدوں مینوں یہ گل کیتی میں کہہ چھڑیا آمین پتہ چلیا جس مہینہ اگر ساڑی زندگی دے اندر مل جائے تے جڑا بندہ یہ دا احترام نہ کرے یہ دے روزے نہ رکھے یہ دے اندر عبادت نہ کرے اس دے اندر توبہ نہ کرے حضور نے فرمایا جبریل پیغام لے آن والے حضور آمین کہن والے یعنی اے اعلان خداوندی سی مور مصطفیٰ نے لا چھڑی وہ بندہ ہلاک ہو گیا جڑا رمضان دا مہینہ پاوے تے وہ دے اندر اپنے گناہاں نو رب دی بارگاہ چ معاف نہ کرا لوے حضور جانے جانا نے فرمایا میں پہلی سیڑھی تے قدم رکھ کے دوسری تے جدو رکھن لگیا جبریل عرض کیتی سونیا رب دا دوسرا پیغام یہ آکے جانے رحمت فرماندے نے اے جبریل بول کی کہنا چاہنا ہے جبریل کہندے نے سونیا رب پہ فرماندا ہے جیڑا بڑھاپے دے اندر اپنے ماں پیو نو پا لوے جیڑی اولاد بڑھاپے دے اندر ماں پیو نو پا لوے تے
تے ماں پیو دی خدمت کر کے انہاں دی تابعداری کر کے انہاں دی جناب احکامات نو بجا لا کے اللہ تبارک و تعالی دی بارگاہ چ سرخرگنا ہو جاوے، وہ بھی پتر وہ بھی اولاد ہلاک ہو جائے۔ حضور فرمایا میں کہہ چھڑے آیا آمین۔ تیسری سیڑھی تے قدم رکھن لگیا، جبریل نے عرض کی سونیا رکو تے صحیح اللہ تعالیٰ دا تیسرا پیغام ہی سن لو۔ تیرے تے میرے مصطفیٰ نے فرمایا جبریل بول۔ جبریل عرض کردے نے سونیا رب پہ فرماندا ہے جدے کول تہاڈا نام نامی اسم گرامی محمد ساری اچھی والا کو صلی اللہ علیہ وسلم میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل کہندا ہے اللہ فرماندا ہے سونیا جدے کول تیرا نام نامی اسم گرامی محمد یا احمد لیا جائے تیرا نام لیا جائے وہ پھر تہاڈی ذات تے درود نہ پڑے وہ بھی بندہ ہلاک ہو جائے۔ حضور فرمایا آمین۔ پتہ چلیا حضور جانے جانا نے تین سیڑھیاں تے قدم رکھن لگیا، یہ 3 مرتبہ آمین کہتے 3 چیزاں ساڑھے سامنے رکھ چھڑیاں۔ ماہ سیام دا مہینہ آوے بندہ رب نو نہ منا سکے وہ بندہ ہلاک ہو گیا۔ جس نو اپنے پتر ہوئے جناب اس نو بڑھاپے دے اندر ماں پیو مل جان، جوانی دے اندر ماں پیو مل جان تے جناب انہاں دی خدمت نہ کر کے رب نو راضی کر لوے، فرمایا وہ بھی ہلاک ہو جاوے۔ جدے سامنے حضور دا نام لیا جائے تے درود و سلام نہ پڑھے وہ بھی ہلاک ہو جائے۔ یہ تیناں بندیاں دی چیزاں نو اللہ دے محبوب نے ساڑھے سامنے رکھ چھڑیا۔ اے ایمان والیا اگر تو چاہنا ہے پھر ماہ سیام آ رہا ہے، شانہ والا مہینہ آ رہا ہے جس مہینے دے بارے چ رب دا قرآن فرماندا ہے فمن شہد منکم الشہر فلیصم۔ سارے اچھی والا بولو سبحان اللہ۔ اللہ دا قرآن فرماندا ہے فمن شہد منکم الشہر، جڑا اس مہینے نو پا لوے فلیصم پھر دے روزے بھی رکھے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں پھر یہ مہینہ آ رہا نے یہ شانہ والا مہینے دی آمد آمد ہے۔ آج تو تیاری کر لو مولا اسی اس مہینے دے اندر عبادت کران گے، اس مہینے دی تراویح پڑھان گے، قرآن سنان گے مولا، قرآن دی تلاوت کران گے، عبادت کران گے، تہجد بھی پڑھان گے مولا، روزے بھی رکھان گے انشاءاللہ۔ پھر اس ماہ سیام دی تعظیم دی وجہ دے نال اللہ زندگی دے سارے گناہ معاف فرما دے گا۔ میرے آقا نے فرمایا روزے دار نو نا 2 خوشیاں ملن گیاں جڑا روزے رکھدا ہے۔ فرمایا ایک افطاری دے ٹائم، ایک رب دے نال ملاقات دے ٹائم۔ اللہ رب العالمین نے فرمایا مصطفیٰ جان رحمت دی دوسری حدیث آقا نے فرمایا اللہ تبارک و تعالی ہر نیکی دا بدلہ 7 گنا دیندا ہے یا 700 گنا عطا فرماتا ہے۔ جتنی محبت و اخلاص دی نیکی ہوئے گی اللہ اس دے بدلے اس کو اجر و ثواب ہوتا ہے۔ کی مقدار ہے 7 گنا تو لے کے 700 گنا تک، یہ دے درمیان اللہ جتنی خلوص نیت نال نیکی کرے گا اللہ اجر و ثواب عطا کرے گا۔ فرمایا لیکن روزے دار واسطے الگ ہے، یہ ساریاں نیکیاں دا ثواب جو بھی کائنات دے اندر نیکی کرے وہ دا 700 گنا تک اینڈے، اس کو پہلے اللہ اجر و ثواب دے نال نوازدا ہے۔ فرمایا اللہ نے روزے دار دے بارے چ اے حکم نہیں فرمایا، فرمایا الصوم لی وانا اجزا بہ، روزہ میرے واسطے تے میں یہ دی جزا دے۔ اور ایک روایت آندی اللہ رب العالمین دے محبوب فرماندے نے اجزا بھی، محدثین لکھ دے نے اے اجزا بھی تو مراد ہے رب نے فرمایا روزہ میرے واسطے تے میں خود ہی دی جزا، یعنی روزے دار میں اپنا دیدار خدا بندی کراواں گا قیامت آ۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی مولا میں تیرا بڑا کلیم ہاں تے سب تو بد کے شان والا، کیوں تو میرے نال ہم کلام ہونا؟ رب نے فرمایا سونا کلیم بے شک میں تینوں شانہ عطا کیتیاں، میں تیرے نال گلاں باتاں بھی کرنا، گفتگو بھی کرنا، تو میرا کلیم ہے، لیکن میں اپنے حبیب دی امت نو بھی بڑی شان عطا فرمایا۔ ہن تاں بول لو اچھی بات ہے مولا وضاحت کر۔ رب نے فرمایا اے پیارے موسیٰ میں تیرے نال ہم کلام ہونا تے 70,000 پردے وچ حیل ہوندے نے، پھر میری تے تیری گل ہوندی 70,000 پردیاں دے نال۔ مولا پھر
فرمایا میری محبوب دی امت آن گے اور دن نو جدوں روزہ رکھن گے مشقت کرن گے محنت بھی کرن گے کاروبار بھی کرن گے دن روزہ رکھ کے جناب پانی بھی لان گے کھیتی باڑی بھی کرن گے کام کاج بھی کرن گے سونا جدوں افطاری دا ٹائم ہوئے گا نا تے میں 70,000 سارے پردے ہٹا دیں سبحان اللہ 70,000 سارے پردے ہٹا دے مانگا 70,000 پردے ہٹا کے میں خود ڈائریکٹ وانا جزی بھی دا اظہار فرماؤں حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام آقا نے فرمایا شبان اور ماہ رمضان اور قرآن دونوں بندیاں دی شفاعت کرن گے قرآن بھی رب دی بارگاہ چل کرے گا مولا اے ماہ سیام دے اگے پیچھے تے کدے نہیں پڑھدا رمضان دے اندر میری تلاوت کردا سندا بھی آ کہ اللہ دی بارگاہ جدوں قرآن سفارش کرے گا رب قبول کر کے بخشش کر دے گا رمضان بھی کہے گا مولا 11 مہینے تے سستی کردا رہیا نمازاں بھی کوئی نہیں پڑھیاں تے رب دی بارگاہ تیری بارگاہ چ بھی نہ چکدا رہیا لیکن مولا جدوں ماہ سیام دا مہینہ آیا اے تے میرے مہینے آمد دے نال ہی یہ سارے جناب گناہ بھی چھڑ دیتے توبہ ہو کے تے تیری عبادت کردا رہیا اج میں رمضان تیری بارگاہ چ التجا کرنا یہ تے مہربانی کر حضور فرماندے نے رمضان دی وجہ دے نال اللہ شفاعت کر سکے گا اور میں تے تسی تیاری کریے اس ماہ سیام دی اس پیارے مہینے دی تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام اس مہینے دی عظمت و شان دے کیا کہنے اللہ تعالیٰ میں نے تو تینوں اس پاک مہینے دی آمد دی تیاری کرن دی اور اس اگر مہینہ مل جاوے سانو تے خوب خوب عبادت اور ریاضت دے اندر گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعواہم ان الحمدللہ